السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے، نویاں گلاں باتاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، صبح بخیر، صبح الحمدللہ تہاڈی خوبصورت انداز دے نال ہو چکی ہونی ہے اور تسی خوش باش ہووو گے، اپنے خوبصورت انداز دے نال اپنی صبح دا آغاز کر چکے ہووو گے۔ پاکستان دی سرزمین تے جیہڑے تشریف لیا رہے نیں بیرون کنٹریاں توں، انہاں نوں جی آیاں نوں، خوش آمدید آکھاں گے، جیہڑے اتھوں جا رہے نیں انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ سارے خیر و عافیت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ تے حمد باری تعالیٰ توں فیر آغاز کردے ہاں کہ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، اور جیون پینڈا کرنا ادوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ نعت رسول مقبول وی نذرانہ پیش کردے چلیے۔ جناب شوکت بھٹی صاحب سب توں پہلے تشریف فرما ہوئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ شوکت بھٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں اور تندرست ہاں۔ اور دوسرے نمبر تے آئے نیں ساڈے نال محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں، براڈ نوں لائک کر دینا۔ تیسرے نمبر تے بھائی محمد فیاض عطاری صاحب، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ بے حد شکریہ۔ پریتم کمبوج آئے نیں ساڈے نال انڈیا توں، جی آیاں نوں تہانوں اسی آکھنے آں، بے حد شکریہ۔ ایان آپ کو سلام کہہ رہا ہے، محمد ایان عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا، میرے پیارے بیٹے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ جناب، اک صبح صبح میرے نال اک واقعہ پیش ہو گیا ہے، میں اوہدے تے وی گل بات کرنی تھوڑی جیہی، اور ضرور تسی اوہدے تے وی غور کرنا۔ تہاڈی صبح دا آغاز ہو چکا خوبصورت انداز دے نال۔ جس بندے دی صبح دا آغاز اچھا ہو جاوے جناب، سارا دن اوندا اچھا گزر جاندا ہے اور یقیناً تہاڈا اج دا دن بہت زیادہ خوبصورت گزرے گا۔ تسی اپنے طریقے نال اپنی زندگی بسر فرماؤ گے۔ میری طرف سے سب کو رام رام جی۔ وعلیکم السلام پریتم کمبوج، بے حد شکریہ۔ اللہ خیر کرے، اللہ خیر، بالکل جی، اللہ پاک ہی خیر کرن والا ہے۔ جناب، ایہہ ہوندا اس طریقے کہ کچھ بدگمانیاں پیدا ہوندیاں نیں۔ بدگمانیاں کس طریقے پیدا ہوندیاں نیں؟ جدوں کسے دے تسی کوئی معاملات وچ عمل دخل نہیں دے رہے ہووو گے اور اوہ اپنیاں صفائیاں دینیاں شروع کر دیوے گا، ادوں بدگمانی پیدا ہوندی۔ اک بندے دے اُتے تہانوں بڑا سارا یقین ہے اور اگر اوہدے ہون دے باوجود اوہ تہانوں صفائیاں دینیاں شروع کر دیوے تے سمجھ لو کہ کوئی نہ کوئی کسے نہ کسے جگہ تے ضرور اوہدے دماغ دے وچ کوئی شک شبہ دا عنصر ضرور ہے۔ ایہہ جناب میرا اپنا تجربہ ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان بارش کیا کم ہوئی یا زیادہ ہوئی؟ بارش کوئی نہیں جی، بالکل جی، ایہہ ویسے ہی آئیاں نیں، بوندو باندی ہوئی ہے تھوڑی بہت، اتنی زیادہ بارش بالکل کوئی نہیں ہوئی۔ رات نوں تھوڑی گھنی کنیاں آئیاں نیں، جنہوں آپاں کنیاں آہنے آں پنجابی وچ۔ تہاڈا بے حد شکریہ، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو سارے لائک کرو، تہانوں اللہ کریم سلامت رکھے۔ پریتم کمبوج، بالکل جی صحیح گل ہے جی، بالکل جناب۔ اوہ آکھدے نیں نا کہ بھئی چور دی داڑھی وچ تنکا۔ اک بندے کول اک گل پچھی نہیں، دسی نہیں بھئی تسی ایہہ کی کم کیتا، تے اگر آ کے اوہدے بارے تہانوں صفائیاں دیون لگ پوے، تے جناب بندے اگلے نوں سوچنا چاہیدا بھئی کوئی نہ کوئی کسے نہ کسے جگہ تے مسئلہ ضرور ہے، بھئی اس گل دی طرف میری توجہ ہی نہیں تے مینوں کیوں صفائیاں پیش کر رہیا وے۔ ایہہ گل بندے نوں بڑی عجیب جیہی لگدی تے بڑی آؤٹ جیہی لگدی ہوندی۔ ایہہ جیہڑی گل، مشورہ پہلے ہوندا وے، بعد وچ مشورہ، کم کرن توں بعد وچ مشورہ نہیں ہوندا۔ مشورہ کرنا ہووے کسے نال تے جناب پہلے کرنا چاہیدا۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ بالکل جناب، بالکل۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ جاوید اقبال ساڈے نال آئے نیں، AOA۔ وعلیکم السلام جاوید اقبال صاحب، بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ السلام علیکم فیاض عطاری صاحب، کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ شوکت بھٹی صاحب پچھدے پئے نیں۔ جناب، میں نعتیہ کلام وی تھوڑا جیہا پیش کرنا وے اور اس توں بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، عرب دے نال جنہاں دا تعلق ہے اور ساڈی پیاری بہن نیں۔ جناب خرم شہزاد بھٹی صاحب لاہور دے، میرے ولاگ وچ وی آئے نیں اور آکھدے پئے نیں السلام علیکم۔ جی وعلیکم السلام خرم شہزاد صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی پیدا ہووے۔ جناب، جتھوں رشتیاں دے وچ خرابیاں پیدا ہوندیاں نیں، کیہڑی جگہ توں ہوندیاں نیں؟ سب توں پہلے غلط فہمی شروع ہوندی ہے اور اس توں بعد جناب، پہلے غلط فہمی شروع ہوندی، اس توں بعد اوہ غلط فہمی دا جیہڑا بیج ہے انسان اپنے دماغ وچ بو لیندا وے، اوہنوں فیر بدگمانیاں دا پانی لگدا رہندا ہے۔ جدوں اوہنوں بدگمانیاں دا پانی لگدا رہندا ہے تے فیر اک اوہ شک دا تناور درخت بن جاندا ہے، جیہدی چھاں دے تھلے ساریاں نوں بہنا پیندا ہے۔ اس واسطے بدگمانی دا بیج کدی وی اپنے دماغ وچ نہیں بونا۔ اگر بدگمانی دا بیج اسی اپنے دماغ وچ بو لواں گے تے جیہڑا اوہنوں بدگمانی دا پانی لگے گا نا، بدگمانی دا پانی لگے گا، اوہ جناب شک جیہڑا ہے، اوہ شک دے پودے نوں پروان چڑھائے گا۔ اچھا جناب، سوری، مینوں ذرا نیٹ ڈسٹرب ہو گیا۔ لباں اتے آقا دا ذکر آیا، سکون آیا۔ سلام پڑھیا، درود پڑھیا، سکون آیا۔ اور پیاسے دل دی وی آ کے ازلی پیاس بجھی، جدوں میں زمزم دا جام پیتا، سکون آیا۔ بے حد شکریہ جناب، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو، اللہ پاک ہمیشہ تہانوں سلامت رکھے۔ اج دا ساڈا ٹاپک ہے کہ شک کتھوں پیدا ہوندا ہے۔ جناب، شک کتھوں پیدا ہوندا ہے کہ جدوں تسی بدگمانی، جدوں تسی اپنی کسے نوں بغیر پچھے دسے کسے دے سامنے جا کے تسی صفائی اپنی پیش کردے ہو، تے جناب اوہدے اندر اک بدگمانی دا بیج جیہڑا اوہدے دماغ وچ اوہ چلا جاندا ہے اور اوہنوں بعد دے وچ اپنا پانی لگدا رہندا وے بدگمانی دا۔ اچھا جی، میں تہانوں کر کے دینا، میں تھوڑا جیہا کم کردا پیا۔ تے پٹھے نہیں پئی کھاندی تے میدا بند ہویا کھڑا۔ جی، جی۔ ہاں، تے دم کر۔ بابا کوئی نہیں لگا پھردا؟ کوئی نہیں، اوہ تاں نکل گیا۔ عاصمہ پنجابن، السلام علیکم عاصمہ پنجابن، بے حد شکریہ۔ تسی اگر ساڈے یوٹیوب دا حصہ بننا چاہندے ہو تے چینل نوں سبسکرائب کر لینا اور بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا۔ ایہہ صبح صبح پروگرام ہوندا جناب 8 بجے، پاکستانی ٹائم دے مطابق 8 بجے اسی تہاڈی خدمت وچ حاضر ہونے تے رات وی 8 بجے۔ میں تھوڑا جیہا کم کرنا، تسی جانا نہیں کتے، میں تہاڈے نال آ کے اپنی گفتگو دا سلسلہ جوڑدا۔ بسم اللہ۔ جی، بے حد شکریہ جی، تہانوں معذرت، میں تہانوں چھوٹا جیہا کم کرن لگ پیا۔ بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے ہو، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ جناب، گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ کل والا براڈ دیکھ کر مجھے آ گیا ہے جی لاہور میں۔ جی، تسی لاہور آ گئے ہو؟ پریتم کمبوج کی آکھ رہے ہو؟ کل والا براڈ وی لاگ دیکھ کر مجھے آ گیا ہے جی لاہور میں۔ جی، کیویں تسی، مینوں سمجھ نہیں آئی۔ میں لاہوروں گھر آ گیا جناب۔ تسی کی آکھنا چاہ رہے ہو پریتم کمبوج؟ مینوں تہاڈی کوئی نہیں سمجھ آئی۔ اچھا، گل بات ساڈی بدگمانی تے ہو رہی ہے۔ جتنے کہ احباب ہو براڈ تے، سانوں دو بندے شو ہو رہے نیں، باقی میرا خیال چلے گئے نیں۔ لباں تے آقا دا ذکر آیا، سکون آیا، سلام پڑھیا، درود پڑھیا، سکون آیا۔ اور پیاسے دل دی وی ازلاں توں پیاس مکی۔ کیا حال ہے عاصمہ پنجابن؟ میں بالکل خیریت نال ہاں، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ کیہڑی جگہ توں، ضرور لکھ کے بھیج دینا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے، اپنی نمائندگی کر رہیا ہوندا ہے اپنے علاقے دی۔ تہاڈا کیہڑے علاقے نال تعلق ہے، ضرور تسی سانوں لکھ کے سینڈ کر دینا۔ ایہہ جیہڑی صبح صبح، صبح بخیر پاکستان براڈ ہوندی ہے، اس تے اسی گلاں باتاں کردے ہوندے ہاں، کوئی نال شاعری شامل کری دی اور گلاں باتاں مثبت ہوندیاں۔ جیہڑی رات دا پروگرام ہوندا ہے، رات 8 وجے اسی پروگرام پنجابی ٹائم دے نام توں لے کے آؤندے ہاں، اوہدے وچ ساڈیاں کافی ساری گلاں باتاں ہوندیاں نیں اور کافی لوگ تشریف لے کے آؤندے نیں۔ تسی وی تشریف لے کے ضرور آ جانا، چینل نوں سبسکرائب کرنا۔ کیہڑی جگہ توں، ضرور دسنا۔ روزی اج مشکوک کھوائی جاندا ہے، کل نوں ایہدے بالاں باغی ہونا ہے۔ اچھا جناب، میں گل بات کر رہیا ساں شک تے، شک دی بنا تے۔ السلام علیکم، صبح بخیر۔ عباس بھٹی صاحب آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید۔ عمان توں نیں ساڈے نال عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ۔ بھائی جان، ہم آپ کے ساتھ ہیں۔ ایہہ شوکت بھائی، تہاڈا ساتھ، میرا تے تہاڈا ساتھ ہے، انشاءاللہ تعالیٰ ایہہ ہمیشہ دا ساتھ ہے، نہ ٹٹن والا ساتھ ہے۔ ایہہ جی پنجاب تاں مینوں سمجھ آ گئی ہے عاصمہ، پنجابن دے نام توں ہی پنجاب سمجھ آ گئی کہ تسی پنجابی ہی ہو، اور ایہہ جس طریقے کہ پریتم کمبوج وی پنجابی ہی نیں۔ اور تہاڈا چڑھدا پنجاب، اک لہندا پنجاب ہے، دو پنجاب نیں، اک چڑھدا پنجاب، اک لہندا پنجاب ہے۔ اس توں علاوہ وی ایہہ علاقے دا کچھ نام ہوندا وے۔ میں وی الحمدللہ پنجابی ہی ہاں، پنجاب دے رہائشی۔ اگر مینوں کوئی بندہ پچھے نا، کسے ہور، بھئی اوہ کیہڑی جگہ دا ہے، تے اوہنوں کہہ دتا جاوے بھئی پنجابی ہے، تے اوہ عجیب جیہا اوہناں دے دماغ چ اک جھٹکا لگنا۔ جھٹکا اس واسطے لگنا ہے کہ پنجابی تے اسی وی پنجاب وچ بیٹھے ہاں، تے پنجابی تاں کوئی، پنجابی اک پہچان ہے، ایہہ اس علاقے دا نہیں۔ پنجاب دے وچ مختلف کلچر نیں، پنجاب ہے اکو ہی، لیکن ہر بندے دا علیحدہ علیحدہ کوئی نہ کوئی معاملات نیں۔ ہر علاقے دا اک علیحدہ وتیرہ ہوندا ہے، ہر علاقے دے اک علیحدہ معاملات ہوندے نیں۔ اور ویکھو نا، پچھلے دناں دے وچ اک واقعہ پیش آیا سی سیالکوٹ دے اندر، میرا خیال ہے اوہ وی پنجاب وچ ہی شامل ہے، لیکن اوہ جیہا واقعہ ساڈے علاقے وچ نہیں۔ ساڈے علاقے وچ سارے لوگ ماشاءاللہ پیار محبت والے نیں۔ اور جی آج تو صبح سو ماشاءاللہ مصری لگ رہے۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ عمان توں نیں عباس بھٹی صاحب، ساڈے نال چاہ وی بھیج رہے نیں ساڈے واسطے۔ لاہور، بالکل جی، پتہ لگ گیا نا جی، لاہور۔ اچھا، لاہور بہت جی، اک لاہور دے حوالے نال میں شعر پڑھدا چلاں تے اس توں بعد اسی باقی دی گلاں باتاں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں کرنی۔ اچھا جناب، ایہہ ساڈی فیملی براڈ ہے، گھر وچ بیٹھ کے ویکھی جاندی ہے، بچے ویکھدے نیں، وڈے بڈھے بزرگ مائیاں، تے ایہدے واسطے ساڈے کمنٹ which وی اور ساڈے وی کوئی ایسی گل بات نہ ہووے جنہاں دے وجہ نال اوہناں نوں کوئی ٹھیس پہنچے۔ باقی ساڈے اوہ جیہڑے چینل ہوندے نیں، ذرا گھٹ ہی ہوندے نیں، مطلب بوسٹ گھٹ ہوندے نیں، اس واسطے کہ لوگ کی ویکھنا چاہندے نیں؟ لوگ ناچ گانا، ڈانس تے فحاشی ویکھنا چاہندے نیں، جیہڑے کہ اسی کرن وچ ناکام ہیں۔ ایہہ اوہناں the talent ہے جناب، اوہناں the talent, کیونکہ سٹار وی تے فیر اوہی بندے نیں نا، جیہڑے زیادہ آ کے فحاشی پھیلاون گے، اوہ جناب سٹار بن جاندے نیں، کیونکہ ٹیلنٹ ہے، ہر بندے وچ تے ٹیلنٹ نہیں نا ہوندا۔ ایہو جیہا ٹیلنٹ حاصل کرن واسطے غیرت دا گلا گھٹنا پوندا ہے، فیر جا کے ٹیلنٹ کدی نصیب ہوندا ہے۔ بہرحال جناب، میں گل بات کر رہیا ساں تے میں دو چار شعر وی پیش کرنے نیں، شعراں دے اُتے تسی غور رکھنا ہے تے انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آ جائے گا۔ میں گل بات جیہڑی کر رہیا ساں، اوہنوں اپنے نوں کمپلیٹ کردے چلیے کہ شک کتھوں پیدا ہوندا ہے۔ شک پیدا ہوندا ہے جدوں کوئی بلا وجہ، کسے دے بارے پتہ ہی نہیں ہے، اگر کوئی بندہ تہانوں رستے چ مل پوے، تے اوہدے کول اتنا پچھ لیا جاوے بھئی ہاں بھائی، اوہ اگوں صفائیاں دینا شروع کر دیوے بھئی تہاڈے خلاف نہیں، میں ایہہ جیہڑا کچھ کر رہیا خلاف، تے سمجھ لو کہ تہاڈے دماغ دے اندر بدگمانی دا بیج بویا گیا۔ اوہ جیہڑا ہے جی بدگمانی دا بیج ہے، اوہنوں پانی لگدا رہندا ہے، فیر اوہ تناور درخت بن جاندا ہے شک دا۔ اس شک دے درخت دے تھلے فیر بہنا پیندا۔ شک اک ایسی بیماری ہے، ایسا اک لاوا ہے شک کہ جیہڑا کہ رشتیاں نوں اندروں اندر کھوکھلا کر دیندا ہے اور بعد وچ نام دے رشتے رہ جاندے نیں، نہ کہ کسے کام دے رہ جاندے نیں۔ اچھا جناب، شوکت آکھدے پئے نیں، پریتم کمبوج انڈیا توں، حافظ جی اور چوہدری سلمان جی نہیں آئے ہیں جی۔ اوہ وی انشاءاللہ تعالیٰ چھیتی آ جاندے نیں، اوہناں دے کول ہو سکدا ہے کہ نوٹیفکیشن ہی نہ پہنچیا ہووے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، آواز مار بھائی حافظ ناصر نوں۔ حافظ ناصر صاحب ہنے ہی آ جاندے نیں۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نہیں نہیں، انکل بھائی بہت شریف ہیں۔ انکل بھائی میں شاہد شریف کا بہت ٹینٹ ہیں، بہت اچھے بھائی ہیں، بہت نائس۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ Like follow please. اچھا جناب، کل بھائی داڑھی میں کلر لگائیں، داڑھی ابھی وائٹ ہو گئی ہے۔ اچھا جناب، ایہہ جناب، ایہہ وائٹ کیوں ہو گئی ہے؟ ایہہ اوہ کیویں آکھدے آ کہ مینوں، بہرحال کلر لا لواں گے جناب تہاڈی۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا جناب، جیہڑا وی ساڈی براڈ تے آؤندا ہے نا جی، اوہ آ کے براڈ تے ٹائم دینا پیندا، فیر جا کے کوئی گل بات بندی، اک دوسرے دے نال واقفیت ہوندی۔ انج نہیں بھئی انج آیا تے انج فالو تے سبسکرائب لے کے تے پچھے بھج گیا۔ ایہہ کوئی بچیاں دا کھیل تماشا نہیں ہے۔ جیہڑے میرے لوگ میرے نال آؤندے نیں، میری یوٹیوب فیملی دا حصہ نیں، اور روزانہ تسی ویکھ لوو کہ جتنا مرضی کوئی براڈاں چلدیاں رہن، ایہناں نے میری براڈ تے آ کے کھلونا ہوندا ہے۔ بھائی جان، لاہور کا روپ تو آج بھی نظر آ رہا ہے۔ لاہور جناب، لاہور لاہور ہے۔ اور لاہور دے حوالے نال شعر ہی پڑھدے چلیے۔ کہ جس طرح داتا دیاں قدماں دا صدقہ شاناں والا شہر لاہور بن گیا اے، اسے طرح جدوں دا مدینے والا آیا اے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا اے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا اے۔ جناب، بے حد شکریہ جناب۔ لاہور دا حسن آنا اے، آخر تسی ہو جناب۔ سفید داڑھی، داڑھی جناب سفید ہو جاوے۔ ہن آخر کار ایہناں نے سفیدی نے تے آنا اے نا، ایہنوں کیویں روکیا جا سکدا اے؟ بہرحال، میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں ایہہ تھوڑا اے، رزق حلال تے اے۔ ہمارے تو انکل بھائی کے ساتھ اتنی واقفیت ہو گئی ہے کہ انکل بھائی نے مجھے دمال بھی ڈال کے دکھائی۔ اچھا جناب، بالکل جی، دمالاں تسی ویکھ سکدے او، اپنے لگیاں ہوئیاں نیں ایہہ چینل تے، تے تسی ویکھ سکدے او۔ جناب شوکت بھائی، واہ واہ، کیا مال اے جناب۔ میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں ایہہ تھوڑا اے، رزق حلال تے اے، اور رزق حلال روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ بالکل جناب، جیہڑا روزی مشکوک کھوائیندا، اوہدے بچے باغی ہوندے ہی ہوندے نیں۔ ایہہ پکی ٹھکی گل اے، ایہدے تے کوئی دو رائے نہیں۔ جیہڑا روزی مشکوک کھوائی جاندا، اوہدے بچیاں نے باغی لازمی ہونا اے۔ فیض عطاری صاحب، ماشاءاللہ جی۔ رستہ روک لیا میرا خود غرضی نے، میں نفرت نوں کھوہ وچ سٹن چلیا ساں، میں نفرت نوں کھوہ وچ سٹن چلیا ساں۔ اور ایہناں جیہڑے ابیات ہوندے نیں، ایہہ اک پنجابی، تسی آکھ لو، اقوالِ زریں نیں، پنجابی اقوالِ زریں۔ ایہدے دے وچ کچھ نہ کچھ ضرور ہوندا اے، ایہنوں ضرور اتھاہ گہرائی نال سوچو جناب، اسی کس واسطے آئے دنیا تے، ساڈے آون دا مقصد کی اے؟ اور میرے سائیں باہوں پکڑ لیا نہیں تے پکی گل اے میں کراہے پے جاندا۔ میرے سائیں باہوں پکڑ لیا نہیں تے پکی گل اے میں کراہے پے جاندا۔ اور میرے جناب محفل دے وچ جدوں وفا دی گل چھڑی، رو رو کے اوہ کرسی یاد ملنگاں نوں، رو رو کے اوہ کرسی یاد فقیراں نوں۔ بے حد شکریہ جتنے کہ احباب آ رہے ہو۔ حافظ کتھے رہ گئے؟ حافظ نوں میں براڈ ذرا شیئر کر لواں۔ عباس بھٹی، میرا اک کم کریں، حافظ نوں براڈ شیئر کر دیویں، اگر تہاڈے کول نمبر ہے تاں۔ اگر نمبر نہیں ہے تاں فیر میں حافظ نوں براڈ شیئر کر دینا۔ ایہہ میں ہی منہ نہ لایا ہیرا پھیری نوں، ول سکھاون آئے سی استاد بڑے۔ ہاں، آیا ای حافظ ناصر صاحب وچ میدان دے۔ حافظ ناصر جناب با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں۔ لاہور دا پاوا، اختر لاوا نہیں اے، لاہور دا پاوا حافظ ناصر۔ آکھدے پئے، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، حافظ ناصر صاحب آئے نیں، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تے جناب عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور پریتم کمبوج۔ لو جی، سلیمان چوہدری وی آ گئے نیں، جنہوں تسی بڑی شدت نال یاد کر رہے او۔ دو بندیاں نوں، دوویں بندے ہکے واری آئے نیں، میرا خیال اے مشورہ کر کے آئے نیں۔ اچھا، حافظ ناصر صاحب نوں یاد فرما رہے ہن عباس بھٹی، شوکت بھٹی اور اپنا سلیمان چوہدری نوں پریتم کمبوج یاد کر رہے ہن اور عباس بھٹی، شوکت بھٹی صاحب۔ سلام سب کو جی۔ وعلیکم السلام۔ انکل بھائی کا احتجاج والا رنگ لے آیا۔ حافظ ناصر صاحب براڈ پہ آ گئے۔ حافظ ناصر جناب بہت اک برانڈ بندہ، اللہ پاک اوہنوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ وعلیکم السلام حافظ ناصر صاحب، چیف سیکرٹری جناب براڈ کے کیا حال ہے؟ اچھا، اچھا، چوہدری سلمان، کیسے ہیں مرشد؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ گڈ مارننگ، گڈ مارننگ جی، صبح بخیر، تہانوں وی صبح بخیر ہو گیا۔ بے حد شکریہ، کیا بات ہے حافظ ناصر۔ شوکت بھٹی صاحب، حافظ ناصر، صبح صبح دا جناب وقت ہے، تہاڈے نال یقین کرو مل کے، تہاڈے نال گل بات کر کے صبح ہو جاندی بڑی خوبصورت۔ براڈ پہ آئے ہیں، انکل بھائی کا کلر اور وائٹ ہو گیا، کیونکہ کل انکل لاہور دیکھ کے آیا ہے نا، اور واپس آ گیا ہے پنڈ میں۔ ہاں جی، اسی پینڈو لوک ہاں تے پنڈاں چ ہی رہنا جناب۔ جی، جی۔ بالکل جناب، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ نوں لائک تاں کردے چلو، لائک کر دیو نا براڈ نوں۔ حافظ ناصر صاحب، سلمان چوہدری، براڈ لائک کر دیو، بے حد شکریہ۔ خیال ٹی وی دے اُتے اج ویڈیو اپلوڈ ہونی ہے۔ مینوں آکھیا سی حافظ ناصر نے، اک ٹاپک دتا سی، اس ٹاپک تے میں اک ویڈیو اپلوڈ کرنی، ضرور ویکھ لینا۔ اک جہان سما سکدا ایہدے وچ، میرا دل دا ویہڑا ایڈا کھلا اے۔ جناب، دل پیار کوئی دیوے گا تاں پیار دے بدلے پیار ہی مل سکدا اے۔ دل دا ویہڑا ایڈا کھلا رکھیا ہویا اے۔ عباس بھائی، مرشد ہیں ہی بہت پیارے۔ چوہدری سلمان صاحب، بے حد شکریہ۔ Come back Hafiz Nasir, come back. حافظ ناصر کدے نیں؟ حافظ ناصر آ رہیا پنڈ وچ۔ جدوں پنڈ آوے گا نا، فیر ایہنے تہاڈے نال آ کے گلاں باتاں کرنیاں نیں۔ مینوں دسدا پیا بھئی میں تھوڑے دناں تک پنڈ آنا اے۔ چوہدری سلمان مرشد ابھی لائک۔ ابھی لیٹ چلے جائیں گے، ابھی لائٹ چلی جائے گی۔ کوئی گل نہیں جی، اگر لائٹ چلی گئی تاں اوہ فیر فنی خرابی، اوہدے نال آپاں کی کر سکنے آں جی، لائٹ چلی گئی تاں۔ تے بہرحال تسی تشریف لیائے، چلو حاضری تاں تساں لوائی۔ خرم بھٹی صاحب، خرم شہزاد بھٹی صاحب نیں جناب، ایہہ بڑے انٹیلیجنٹ بندے نیں۔ جتھے اسی رل گئے سی جناب، سانوں رلن توں ایہنے بچایا اے بندے نے۔ اچھا، شوکت بھٹی بھائی جان، اگر آئیں گے تو کیمرے کے سامنے ضرور لے کے آنا کہ آپ نے، جی میرا تہاڈے نال وعدہ ہو گیا، جے اگر اپنا آؤندا اے، حافظ گھر آؤندا اے، کیمرے دے سامنے ایہہ نہ آیا تے کیمرہ ایہدے سامنے ضرور چلا جائے گا۔ ایہہ تہاڈا میرے نال وعدہ اے، کیمرے دے سامنے لیانا میرا کم اے، اگر بولے نہ بولے، اوہ فیر تہاڈی ذمہ داری۔ خرم بھٹی، بے حد شکریہ جناب۔ حافظ ناصر صاحب، لگتا ہے آپ پنگا ہوٹل کے اوپر ناشتہ کر رہے ہیں۔ جناب، ناشتہ کر کے کم تے پہنچ چکے۔ انہاں the location مینوں اک ویڈیو آئی اے، میں ہو سکدا ٹک ٹاک تے لاواں، یا شارٹ جیہی اے، اتنی لمی نہیں۔ تسی ویکھ رہے، بڑی لوکیشن اچھی جتھے کم کر رہے نیں۔ نعرہ تکبیر۔ اچھا، اللہ اکبر۔ فیاض بھائی کیسے ہیں، کیا کر رہے ہیں؟ ناشتہ کر لیا؟ ایان کیسا ہے؟ چوہدری سلمان صاحب پچھدے پئے نیں جی۔ حافظ اور چوہدری سلمان جی ایک میٹنگ کال پر آئے ہیں جی۔ اچھا، بالکل جی، پریتم کمبوج، تسی ٹھیک آکھدے پئے او، اسے طریقے ہی ہویا۔ ایان بالکل ٹھیک اے جی، ایان ٹھیک اے۔ اور سکولاں دا تہاڈے پاسے کی ٹائم اے؟ ساڈے پاسے سکول جلدی لگدے نیں۔ نہیں بھائی صاحب، آج بھوک نہیں لگے گی۔ کیوں جی؟ حافظ ناصر ہن گل ویکھیں نویں کئی کڈھدا۔ بھکھ کیوں نہیں لگے گی؟ بھکھ تاں تہانوں لگدی اے۔ اج کل ایتھے جینا کیہڑا سوکھا اے، ساہ لین دی چٹی دینی پیندی اے اور کوئی سوچن ہی نہیں دیندا ایتھے، کوئی سوچن ہی نہیں دیندا ایتھے کی کریے۔ دمی رات، دمی، کوئی سوچن ہی نہیں دیندا اے کی کریے۔ دمی شام جنازے ڈھوئی جاندے نیں۔ جناب، تہاڈے پاسے سکولاں دا کی ٹائم اے؟ ساڈے پاسے سکول ٹائم 8 بجے ٹھیک سکول اوپن ہو جاندے نیں۔ تہاڈے پاسے کی ٹائم، ضرور دسنا، تاکہ میں ایہدے وچ کوئی تھوڑی جیہی تبدیلی لیاواں اپنی براڈ وچ۔ آج اپنے وطناں تے آنا ہے۔ ہائے، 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 حافظ اج آؤ نیں جی۔ حافظ لاہندے پئے نیں۔ حافظ، جدوں تسی پہنچ جاؤ نا تے میرے کول ضرور آنا اے، میرے یار لوک تہاڈا زیارت کرنا چاہندے نیں۔ Good morning Pritam bro, good morning Pritam. Pritam, welcome ہو گیا تہاڈا، اور تہانوں گڈ مارننگ آکھدے پئے نیں سلمان چوہدری۔ فیاض عطاری صاحب، ماشاءاللہ۔ میں سوہنے سجن دے سر توں وارن لئی، میں سوہنے سجن دے سر توں وارن لئی، جگنو جھولی دے وچ لے کے آیا ساں، جگنو جھولی دے وچ لے کے آیا ساں، اور بے عقلی بے شک رڑے تے نچے پئی۔ عقل ہمیشہ پردے وچ ہی رہندی اے۔ اج کل جینا ایتھے کیہڑا سوکھا اے، ساہ لین دی چٹی دینی پیندی۔ بھائی جان، بھوک کیسے لگے گی، وہ تو ہوٹل والوں کے ساتھ پنگا لیا تھا نا۔ اچھا، شوکت بھٹی، ایویں دی ایویں گل اے جی۔ ہائے سلمان جی، پریتم کمبوج۔ پریتم کمبوج کوئی ویڈیو ہی بنا کے آودے علاقے دی ذرا سینڈ کر دیندا میرے واٹس ایپ تے، تاکہ اسی ویکھ تے لیندے۔ اچھا جناب، ٹھر کے مر جانا اے انہاں لوکاں نے، ٹھر کے مر جانا اے انہاں لوکاں نے، برفاں دے وچ سورج دبی جاندے نیں۔ اچھا، یار رات باجی صغریٰ بتول نے حد کر دی۔ اچھا، کیہڑی گل دی حد کر دتی؟ جس توں حد کرنا تینوں کوئی پتہ نہیں لگدا۔ باجی صغریٰ بتول آ کے ہٹ گئیاں نیں۔ باجی صغریٰ بتول اللہ کرے دوبارہ آ جائے۔ باجی صغریٰ بتول اگر سندی وی ہووے نا، حافظ صاحب تینوں یاد کردے پئے نیں۔ کہندے راتی صغریٰ بتول نے حد کر دتی۔ کی اوہنے آکھیا ویسے کی؟ صحیح گل اے۔ واہ جی واہ، کمال اے جی، بے حد شکریہ تہاڈا۔ اچھا، پریتم کمبوج، کل آپ کو دیکھا ہے۔ اچھا جی، کل اوہناں نے دیکھ، محترمہ صغریٰ بتول صاحبہ ایتھے ہی نیں۔ اوہ تہانوں سن رہے، اوہناں نے کی ویسے حد کر دتی، ہن اوہ ایتھے نیں، ہن اوہناں دے منہ دے اتے گل کرو۔ حافظ، کی ہو گیا؟ سچی گل دسیں۔ جناب، اور کیا کر رہے ہیں جی برو؟ جی بھائی جان، اتنا بڑا شہر تھا لاہور میں، یہی ہوٹل آپ کو ملا تھا اور نہیں ہوٹل ملا تھا کھانا کھانے کے لیے؟ پنگا ہوٹل کے اوپر اب کیوں گئے تھے؟ شوکت بھٹی صاحب پچھدے پئے نیں۔ منہ گھسون ورگا۔ منہ گھسون ورگا تے سر ہتھوڑے ورگا۔ ایہہ گل تے اسی ساری رات لطف لیا جناب۔ اساں وی، اسی نا بیٹھے رہے ہاں، واہوا دیر بیٹھے رہے ہاں۔ اور اسی اس گل تے بہت زیادہ لطف لیا۔ سلطان راہی وی آیا ہویا تے دو دوست ہور وی آ گئے۔ اوہ اسی نا بڑا لطف لیا اس گل۔ جی بھائی، میں آ گئی ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں بھائی، خیریت سے؟ محترمہ صغریٰ بتول صاحبہ، آکھدے پئے نیں حافظ ناصر وی راتی باجی صغریٰ بتول نے حد کر دتی ہے کہ منہ گھسونے رنگا تے سر ہتھوڑے رنگا۔ اچھا، لگتا ہے حافظ کو پنگا ہوٹل کے اوپر لے جانا مہنگا پڑ گیا۔ جی شوکت بھٹی صاحب، نہیں، ایسی کوئی گل نہیں۔ مذاق دیاں وی گلاں وچ چلدیاں رہندیاں نیں، لیکن ساڈے نال جس طریقے سانوں ویلکم آکھیا حافظ بھائی نے، جاوید بھائی نے اور خرم شہزاد نے، یقین جانو دل خوش ہو گیا۔ ہمارے کمنٹ شو نہیں ہو رہے۔ جی، تہاڈے کمنٹ شو ہو رہے نیں جی، فیاض عطاری صاحب، بالکل شو ہو رہے نیں۔ تہاڈے کمنٹ کیوں نہیں شو ہو رہے؟ اچھا، تہاڈے کمنٹ شو ہو رہے نیں، میں شامل وی کر رہیا ہاں جیہڑے تسی لکھ کے بھیج رہے ہو۔ پریتم کمبوج، مرشد جی، میں نے نمبر نہیں لگتا واٹس ایپ۔ تسی خالی نمبر لا کے ویکھ لو، اگلا کوڈ بے شک نہ لاؤ، انج وی شاید ہو سکدا ہووے۔ کیوں جی حافظ صاحب، تسی نمبر سانوں کیوں نہیں دیندے؟ پریتم کمبوج، کوئی ڈر ہے، کوئی خطرہ ہے؟ تسی نمبر آ تاں سانوں دیو نا، اسی لا کے تہانوں کرنے آں، ویکھو فیر کیویں لگدا۔ ساری رات میں آئینہ دیکھتا رہا، کبھی منہ، کبھی گھسون۔ لو جی، باجی صغریٰ بتول، حافظ پیا آہندا، میں ساری رات شیشہ ہی ویکھدا رہیا، کدی میں منہ نوں ویکھاں، کدی آہ گھسون نوں ویکھاں۔ غلطی سے اگر موبائل پہ آ بھی جاتے تو ڈر ڈر کے لگتا ہے کہ نیند کھل جاتی ہے۔ اچھا، ایہہ باجی صغریٰ بتول صاحبہ، حافظ پیا آہندا ہے بھئی راتی میں کدی منہ نوں ویکھدا۔ میں نے باجی صغریٰ کی بات کی، چاہت فتح علی خان کی۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ بالکل، بالکل ایسے طریقے جی، چاہت فتح علی خان دی گل اوہناں نے کیتی، اوہناں نے تہاڈی گل نہیں کیتی۔ حافظ ناصر صاحب، فیاض عطاری صاحب تہانوں دسدے پئے نیں بھئی تہاڈی گل نہیں ہوئی، گل ہوئی ہے چاہت فتح علی خان دی۔ اوہناں دا جیہڑا نا منہ گھسون رنگا تے سر ہتھوڑے رنگا، تہانوں تاں نہیں نا آکھیا۔ تے اوہ تاں تہاڈا صرف نام اوہناں نے آکھیا کہ حافظ بھائی دا نام، ساریاں تے تسی نام رکھ رہے ہو، جس طریقے کہ علاؤالدین خلجی تسی سلیمان نوں آکھیا، اسے طریقے اوہناں نے تہاڈا نام رکھیا۔ ہور اس توں لمی چوڑی کوئی گل نہیں ہوئی۔ تسی گل نوں سیریس لے گئے ہو یار۔ گل حافظ سیریس لے گیا۔ حافظ رات اکھیاں دی رتیاں جیہڑیاں دسدیاں بھئی رات نوں ستا نہیں، اس گل نے سمن نہیں دتا۔ نہیں، کوڈ لگانا ضروری ہے، نہیں تو نمبر نہیں لگے گا۔ اچھا، کوڈ لاونا ضروری ہے، نہیں تے نمبر، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، تسی کوڈ لا کے نا، 92، اگے فیر نمبر لکھو تے واٹس ایپ تے شو ہو جانی چاہیدی۔ اور تسی نا آر جے خضر 8485 لکھ کے نا ٹک ٹاک تے، اگر ٹک ٹاک چلیندے ہو تاں اوتھے آ کے اپنا نمبر مینوں دیو، یا ایتھے دینا چاہندے ہو تے ایتھے دیو، میں تہانوں کرنا فیر۔ حافظ بھائی ہینڈسم ہے۔ ایہہ چوہدری سلیمان جی، تہانوں ایویں ہی لگدے نیں، حافظ نوں خود نوں اعتبار نہیں آوندا پیا۔ نہیں، نہیں، حافظ خود بے اعتبارا ہویا بیٹھا کہ پتہ نہیں جو مینوں باجی صغریٰ نے، کیونکہ باجی صغریٰ اک بڑی مثبت خاتون ہے، اوہ سچی گل تے سیریس گل کردی۔ اوہ تہانوں نہیں آکھیا حافظ، اوہناں نے تے چاہت فتح علی خان نوں آکھیا ہے۔ اوہناں نے تے سانوں صرف چاہت فتح علی خان دا نام اوہناں نے آکھیا بھئی نام اسی فیر ایہہ رکھ لو۔ میں بات پلٹوں نہیں، بات پلٹو نہیں۔ میں گل بالکل وی نہیں پلٹ رہیا جناب۔ گل کس واسطے پلٹنا ہے؟ اوہناں نے تہانوں نہیں آکھیا۔ بھائی، میں نے صرف مذاق کیا تھا، اگر آپ کو برا لگا تو میں اس کے لیے سوری کرتی۔ بالکل جی، سوری کرن دی کوئی ضرورت نہیں ہے، سوری کرن دی ضرورت نہیں۔ تساں مذاق کیتا ہے، ایہہ اوہی مذاق ایہناں دے ہٹ کے واپس جا رہے نیں۔ جیہڑے ایہہ کردا ہے، ایہنوں تسی کی سمجھدے ہو کہ جیہڑا نا ایہہ بہت مذاق کردا اے اور اج ایہناں دے نال پہلی واری مذاق ہویا تے ایہدے چ بالکل سوری کرن والی کوئی گل بات نہیں۔ تسی یوٹیوب فیملی دا حصہ ہو، فیر اس طریقے ہوندا رہندا وے۔ کدی کوئی ہنسی مذاق، مینوں ساری رات، مینوں ہن وی بہت خوشی ہو رہی، اوہ رات والا ذائقہ گل دا جیویں اسی لے رہے ہاں۔ اچھا، پریتم کمبوج آکھدے پئے نیں، نہیں ہوتا ہے جی، نہیں ہوتا جی، تسی سانوں نمبر دے دیو۔ نہیں، حافظ کی آنکھوں میں زیادہ سرمہ ڈال لیا تھا نا حافظ نے، اس لیے۔ شوکت بھٹی، ایویں گل، ایویں دی۔ لاہور۔ اگنور کر رہے ہیں۔ ہم بھائی رہے ہیں جی، آپ اگنور کر رہے ہیں، ہم بول رہے ہیں۔ نہیں جی، میں تہانوں اگنور کیوں کراں گا جی؟ پریتم کمبوج صاحب، تسی ساڈے ویر ہو، سانوں اگنور کرنا؟ میں ساریاں دے میسج وچ شامل کردا جا رہیا، وچوں اک مینوں اوکال وی بڑا ستائی کھلوتی۔ اے بھائی، میں نے مذاق کیا تھا۔ اچھا، پریتم کمبوج آکھدے پئے نہیں ہوتا ہے جی۔ تسی جی مینوں اوہ نمبر لکھواؤ نا اپنا، تسی نمبر اپنا دے سکدے ہو پریتم کمبوج؟ اگر دے سکدے ہو تو میں ایتھے نمبر لکھ کے تہانوں ٹھیک براڈ توں فوری بعد تہانوں میسج آ جائے گا۔ نہ آوے تے گل ہے، واٹس ایپ the number تسی مینوں اپنا دیو جناب۔ نہیں، حافظ کی آنکھوں میں زیادہ سرمہ۔ اچھا، شوکت بھٹی، اگنور کر رہے ہیں ہو جی۔ نہیں جی، تہانوں اگنور کیوں کرنا ہے؟ بالکل اس طریقے نہیں ہوندا ہوندا بھئی تہانوں میں اگنور کراں، انج نہیں ہوندا۔ اچھا، سارے میسج اگاں پچھے ہو گئے۔ نہیں، میں نے آپ کے بارے میں صرف اتنا کہا تھا کہ آپ شرارتی لڑکیوں کے جیسے ہیں، باقی میں نے آپ کے بارے میں کچھ نہیں کہا۔ اچھا، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، حافظ ناصر آکھدے پئے، نہیں نہیں باجی صغریٰ بتول، مجھے تو بڑا مزہ آیا اس بات کا، بہن بھائیوں میں سوری نہیں چلتی۔ چوہدری سلمان آکھدے پئے نیں کہ اللہ حافظ سب کو جی، اللہ حافظ۔ پریتم کمبوج، میری بھی سنو جی۔ سناؤ تسی جناب، تہاڈی میں سن رہیا۔ تسی پریتم کمبوج دسو نا، میں بالکل شامل کر۔ پریتم، آپ کی خیال ٹی وی کی ویڈیو میں سے آپ کا ٹیلی نار والا نمبر لے لیں، اگر جاز کا نمبر نہیں ہو رہا تو۔ بالکل جی، ٹیلی نار والا نمبر تسی اتھوں لے لوو، اگر فیاض عطاری صاحب تہانوں صحیح مشورہ دے رہے ہیں۔ چوہدری سلمان برو، جانا نہیں، اوہ تاں جانا اوہناں نے، بجلی چلی جانی تے اوہناں دی اوہ بند ہو جانی وائی فائی۔ لائٹ جانے لگی ہے۔ تہانوں دس کے لائٹ، ہیلو ہیلو میں لائٹ جاندی تہاڈی، جس لائٹ جانی اوہ یکدم ہی ہٹ جانی۔ اچھا جناب، welcome to broad Alauddin خلجی صاحب، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں جی ایہہ سلمان چوہدری نوں۔ شوکت بھٹی، بھائی جان، آپ حافظ ناصر کو راحت فتح علی خان کے ساتھ ملاتے تو کچھ بھی نہ ہوتا۔ آپ نے اس کے ساتھ ملایا جو دیکھنے کے ٹائم بھی پتہ چل جاتا ہے کہ یہ ایسا آدمی ہے۔ جی، چاہت فتح علی خان۔ اچھا، اچھا۔ چوہدری سلمان، حافظ بھائی، انگلش میں ویلکم کرو۔ اچھا، انگلش وچ ویلکم کرو بھئی حافظ صاحب۔ پریتم کمبوج، اوپر دیکھ لو کمنٹ میں نمبر۔ اچھا، اچھا۔ اتے کمنٹ وچ نمبر آیا ایہناں دا، تسی نمبر میں ویکھ لواں، اک منٹ جی۔ نہیں جی، کمنٹ وچ نمبر کتھے کوئی آیا؟ کمنٹ وچ نمبر تاں نہیں آیا۔ پریتم کمبوج the number آ گیا جی۔ انگلش وچ تے نمبر نہیں لکھیا جا۔ 9 بجے، 9 بجے تک تے براڈ ویسے ہی بند ہو جانی۔ نمبر ویکھو یار، پریتم کمبوج the number لکھ کے سینڈ کرو نا اک واری مینوں، میں ایدھر کاپی پینسل لے لواں، میں اوہ نمبر نوٹ کردا۔ ہیلو، اور آویں پینسل دینی، اک منٹ۔ سلمان چوہدری، میں پرائمری سکول تک پڑھا ہوں، میری انگلش اتنی اچھی نہیں ہے۔ اچھا، توں بڑا ترکھا ایں حافظ۔ توں پرائمری توں ہور پنج پڑھ جاندا نا، توں کسے نوں باہن ہی نہیں دینا۔ حافظ، ایہہ جیہڑے شرارتی بچے ہوندے، جیہڑے حفظ کردے نیں نا، ایہہ بعد وچ شرارتی بندے نیں۔ اچھا، نمبر ویکھیا ہے نا، پریتم کمبوج the number دسیا۔ اب بھیجی ہیں آپ کا نمبر برو کو۔ ہاں جی۔ پینسل ایتھے ویکھیں، پینسل بندے نمبر اک لکھنا۔ پریتم کمبوج، تسی سانوں نمبر دیو نا۔ میں کاپی پینسل چک لئی آ، ویکھو میں پینسل لے دی، تسی ہن نمبر لکھو، میں نمبر تہاڈا لکھنا، فیر تہانوں واٹس ایپ آ جائے گی فوری طور تے۔ تہاڈا اتے نمبر کوئی نہیں آیا جے، میں اتے سارے میسج پھرول کے ویکھے نیں۔ اچھا جی۔ ہاں، حافظ ناصر، حافظ ناصر پرائمری سکول تک پڑھیا تے باقی درس وچ پڑھیا، اور جیہڑے درس وچ بچے پڑھدے نیں، اوہ تھوڑے تھوڑے ہوندے نیں اس طریقے دے۔ تے بے حد شکریہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ پریتم کمبوج جیویں نمبر بھیجدا، میں اوہ نمبر نوٹ کر لینا واں۔ باقی دو چار شعر اسی شامل کریے۔ اور صبح صبح یقین جانو، تہاڈے نال گل بات کر کے دل راضی ہو گیا۔ ہن سارا دن میرا تاں بھئی بن گیا، بڑا خوبصورت دن بن گیا۔ جیہڑی تھاں تے اگ ہوس دی بل جاوے۔ حافظ، بھائی جان، حافظ آگے اس لیے نہیں پڑھا کہ حافظ صاحب کو چکر آتے تھے۔ ہائے، ہائے، ہائے۔ حافظ نوں چکر آؤندے آ۔ شوکت بھٹی صاحب، بالکل ایویں گل، ایویں گل۔ حافظ نوں بڑے چکر آئے نیں۔ آون والا اک لشکر چانن دا، نس جانا ایتھوں گھور ہنیرے نے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، پریتم آپ یہ نمبر نوٹ کر لیں پیر صاحب کا۔ جی، نمبر تسی نوٹ ایتھے براڈ تے نہ ہی دیو، نمبر میں تہانوں دینا وا۔ پریتم کمبوج، میں تہاڈے آ کے نا، آپاں گل بات کراں گے نا میسج وچ، خیال ٹی وی یوٹیوب چینل تے، اوتھے میں تہاڈا نمبر لینا وا۔ میرے پاس نمبر نہیں ملا ہے جی۔ اچھا جناب، آپاں اوتھے آ کے نا، اوتھے نمبر میں تہانوں سینڈ کرنا، تہاڈے کمنٹ باکس وچ آ کے نا میں نمبر سینڈ کر دینا۔ تسی اوہنوں نمبر لاؤ یا تسی اوتھے اپنا نمبر سینڈ کر دینا۔ آون والا اے اک لشکر چانن دا، نس جانا ایتھوں گھور ہنیرے نے، اور چانن دی ہڈ بیتی پوری سمجھن لئی جگراتے دے تھل وچ رہنا پیندا اے، جگراتے دے تھل وچ رہنا پیندا اے۔ اور جیہڑی تھاں تے اگ ہوس دی بل جاوے، مڑ کے اوتھے پیار پنیری نہیں اگدی۔ اور واہی بیجی شوق دی گوڈی کیتی سی۔ چینل کے اوپر نمبر ہے نا بھائی کا، وہ کیوں نہیں شو ہو رہا؟ چینل اتے نمبر وی ہے، اوہ تہانوں شو ہو جانا۔ میں تہانوں نمبر دے لینا جی، پریتم کمبوج، براڈ توں بعد میں فوری تہانوں نمبر دینا وا۔ خیال ٹی وی یوٹیوب چینل دے جیہڑے تسی کمنٹ کیتے ہوئے نا، تہاڈے کمنٹ وچ میں تہانوں نمبر سینڈ کراں گا، اوہنوں تسی اپنے واٹس ایپ تے لا لینا۔ اچھا، واہی بیجی شوق دی گوڈی کیتی سی، اور پکیاں فصلاں سور اجاڑی جاندے نیں۔ پکیاں فصلاں، اس گلاں تے، ایہہ گلاں عام نہیں نیں، ایہہ اقوال زریں نیں، اقوال زریں پنجابی دے۔ ایہناں تے ضرور غور کرنا چاہیدا اے کہ واہی بیجی شوق دی گوڈی کیتی سی، پکیاں فصلاں سور اجاڑی جاندے نیں۔ اور پچھو خاں اس گبھرو نوں کی ہویا اے، پگڑی دی تھاں چنی بدھی پھردا اے، پگڑی دی تھاں چنی بدھی پھردا اے۔ اسے طریقے ہو رہیا نا جناب، ٹک ٹاک تے جا کے کدی ویکھیا، اسے طریقے ہو رہیا۔ اور بوڑھا کالا دھندا وی تاں کردا اے۔ بوڑھا، بوڑھا، پنجابی دے اک الفاظ اے، بوڑھیا، بوڑھا کالا دھندا وی تاں کردا اے، گلاں وی کردا اے رزق حلال دیاں، گلاں وی کردا اے رزق حلال دیاں۔ جناب، اک نا مولوی صاحب چلے گئے نا اک بندے کول بھئی مسجد واسطے چندہ دیو۔ اس بندے آکھیا بھئی میری تاں حق حلال دی کمائی نہیں اے، میں تاں کوئی نشہ نشہ ویچنا، اس توں علاوہ چوریاں شوریاں کرنا، میری تاں حرام دی کمائی اے۔ تے مولوی صاحب آکھن، کوئی نہیں، دے دیو، لٹریناں بنوا لواں گے۔ بوڑھا کالا دھندا وی تاں کردا اے، گلاں وی کردا اے رزق حلال دیاں۔ اور کیتا اے بے قدراں ویلے، کیتا اے بے قدراں ویلے اس طرح، کیتا اے بے قدراں ویلے اس طرح، حسن بازاراں دے وچ وکدا پھردا اے، حسن بازاراں دے وچ وکدا پھردا اے۔ بالکل جناب، تسی ویکھدے پئے او کی ہو رہیا اے۔ سوشل میڈیا تے ہی ویکھ لو، ہر بندہ سوشل میڈیا نال جڑیا ہویا اے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، بالکل جی، بالکل جی، مینوں داد دے رہے نیں۔ جیو فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ چینل کے اوپر نمبر ویکھ لو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ۔ جی بھائی، یہ بات بالکل ٹھیک ہے۔ لوگوں، میں نے دیکھا ہے کہ اپنی بیویوں کے یا بہنوں کے دوپٹے جو ہے نا، وہ سر پر باندھ لیتے ہیں۔ یہ اس طریقے نہیں کرنا چاہیے، بالکل نہیں جی۔ پگڑی پگڑی ہوندی، دوپٹہ دوپٹہ ہوندا۔ دوپٹہ شان ہوندا اے عورت دی اور پگڑی شان ہوندا اے مرد دی۔ تے ایہہ جدوں تسی تجاوز کرو گے نا اللہ دے قانون توں، فیر کوئی نہ کوئی اوہدے واسطے ہرجانہ وی کوئی کی سددے نیں جی ٹک ٹاک تے بہہ کے، پنشمنٹ کوئی ہن ہو جاندی فیر بندے نوں۔ کیتا اے بے قدرا ویلے اس طرح، حسن بازاراں دے وچ وکدا پھردا اے۔ جناب، ویچی رکھن حسن، ایندا حساب دینا پینا۔ اج تے انج معلم سازی دیکھی اے، نقلی کولوں اصلی سونا ہار گیا۔ بھائی جان، دنیا سے زیادہ پاکستان کے اندر پاکستان کے حالات خراب ہیں۔ شوکت بھٹی صاحب، میں تہاڈی گل نال بالکل ایگری کرنا۔ جناب فیض قاری صاحب، بے حد شکریہ، تسی داد دے رہے ہو، بالکل سچی گل۔ ایہہ کوئی وی ہووے سنگ دلاں دی وستی وچ، شیشے دا گھر لے کے اوکھا ہو جاندا۔ کوئی وی ہووے سنگ دلاں دی وستی وچ، شیشے دا گھر لے کے اوکھا ہوندا اے، شیشے دا گھر لے کے اوکھا ہوندا اے۔ اور میری اکھ نہ کھلدی جے کر رات ڈھلے، میری اکھ نہ کھلدی جے کر رات ڈھلے، پکی گل اے میں وی چوری ہو جاندا، پکی گل اے میں وی چوری ہو جاندا۔ اور اوہنوں اک نکمی گل سمجھاون لئی، اوہنوں اک نکمی گل سمجھاون لئی، دل تے کی کی پاپڑ ویلے کی دساں، دل نے کی کی پاپڑ ویلے کی دساں۔ بھائی جان، دنیا زیادہ پاکستان وچ حالات خراب ہن۔ بالکل شوکت بھٹی گل ہے، فیض طارق صاحب آکھدے پئے نیں، بالکل سچی بات ہے۔ واہ جی واہ۔ اور سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، کبھی خوشبو آتی نہیں ان کاغذ کے پھولوں سے۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ اور پریتم کمبوج صاحب مینوں داد دے رہے نیں۔ واہ جی واہ جناب، کمال ہو گیا۔ عباس بھٹی واہ واہ دی داد دے رہے نیں۔ اور میری اکھ نہ کھلدی جے کر رات ڈھلے، پکی گل اے میں وی چوری ہو جاندا۔ اور اوہنوں اک نکمی جیہی گل سمجھاون لئی، اوہنوں اک نکمی جیہی گل سمجھاون لئی، دل نے کیہڑے کیہڑے پاپڑ ویلے نیں۔ بندہ اپنی غلطی نال ہی کئی واری، بندہ اپنی غلطی نال ہی کئی واری آپے اکلاپے دا قیدی بن جاندا، آپے اکلاپے دا قیدی بن جاندا۔ پنجابی الفاظ نیں، سمجھن دی وی کوشش کردے۔ حافظ ناصر صاحب، شکر ہے باجی صغریٰ بتول نے وضاحت کر دی بات کی، ورنہ میں نے آج اس دستہ شیشہ دیکھنا تھا ہتھوڑے کا رستہ، دستہ دیکھنا تھا ہتھوڑے کا۔ اچھا، پئے آہندے نیں جی، شکر ہے کہ باجی صغریٰ بتول نے گل کنفرم کر دتی، نہیں تے سارا دن میں ہتھوڑے دے، اوہ جیہڑی مٹھ نہیں ہوندی دستہ، اوہنوں ہی ویکھدے رہ جاونا۔ حافظ ناصر صاحب آکھدے پئے۔ جی جی، کیا بات ہے، کیا بات ہے بھائی جان، کیا بات۔ شوکت بھٹی، بے حد شکریہ۔ کمالاں، فیض عطاری صاحب، بے حد شکریہ۔ حافظ ناصر صاحب، بڑا شکریہ۔ پریتم کمبوج، اور سنائیں حافظ جی۔ حافظ جی ساریاں سنا رہے نیں۔ پریتم کمبوج، حافظ نوں رات دا فکر پیا ہویا ہے کہ اوہ نا وچ میرا منہ گھسون رنگا تے سر ہتھوڑے رنگا ہی نہ ہووے۔ حافظ ناصر جناب، ایہہ تہانوں سنا رہے۔ شوکت بھٹی، کی ڈیلیٹ کیتا ہے؟ محترمہ صغریٰ بتول صاحبہ مسکرا رہی ہے صبح صبح، اللہ پاک تہاڈا ہاسا برقرار رکھے۔ حافظ ناصر، کمالاں، حافظ بھائی بچ گئے، شکر ہے جی۔ فیاض عطاری صاحب، حافظ بھائی بچ گئے نیں، ایہناں نوں رات نوں خواب ہی آندے رہے نیں کہ کھارے۔ ہاں جی نا، اک گل ہے جی، باجی صغریٰ ہے نا، ایہہ ہے سرائیکی علاقے دی، اور سرائیکی مٹھی زبان ضرور ہے، لیکن جیہڑی زبان جتنی مٹھی ہووے نا، اوہ بہت وڈے وڈے الفاظ استعمال کردے نیں خطابات واسطے۔ اوہناں نے وڈا وڈا نام دتا تہانوں۔ حافظ ناصر، ایک بات تو یہ ہے کہ آپ اور چاہت فتح علی خان کا جو کلر ہے نا، وہ ایک جیسا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ شوکت بھٹی، شوکت، شکریہ شوکت بھٹی، کیا بات ہے جناب، کیا بات۔ بالکل، بالکل۔ کلر تساں صحیح میچ کیتا، کلر ایہناں دا رلدا ملدا، بالکل جی۔ فیاض عطاری صاحب مسکرا رہے نیں، بے حد شکریہ تہاڈا۔ اور اگلا شعر ہے، اوہنوں اک نکمی گل سمجھاون لئی دل نے کیہڑے کیہڑے پاپڑ ویلے نیں۔ تے جناب، بندہ اپنی غلطی نال ہی کئی واری، بندہ اپنی غلطی نال ہی کئی واری اکلاپے دا قیدی بندا ہے، اکلاپے دا قیدی بندا ہے۔ جناب، شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا ہے۔ حافظ ناصر، تیری نذر شعر ہے۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا۔ رات بہت زیادہ انجوائے کیا ہے جی۔ اچھا، پریتم کمبوج صاحب رات نوں کہندے نیں اسیں زیادہ انجوائے کیتا جناب براڈ تے۔ بے حد شکریہ تہاڈا۔ شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا اے، پہلے وی ایہہ بندہ کدھرے ملیا سی۔ ایہہ راتی شیشہ ویکھدا رہیا۔ شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا اے، پہلے وی ایہہ بندہ کدھرے ملیا سی۔ بھائی جان، مکے والی بات نکالیں کلر، مکے والی گل کڈھو۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان، مک والی گل کڈھو تے کلر والی گل جیہڑی اے نا، اوہ چلن والی، اوہ چل سکدی۔ نکالیں کلر والی چلے گی۔ بالکل جی، شوکت بھٹی صاحب، چاہت فتح علی خان دا جناب فوٹو کاپی اے اپنا کلر دے حساب نال۔ کلر دے حساب نال۔ بھائی، میں سرائیکی بھی ہوں، پنجابی بھی ہوں۔ میرا ننیال پنجابی ہے اور ددیال سرائیکی ہے۔ بالکل جی، بالکل۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، ایہہ تاں ہی تساں ایہنوں جیہڑا تساں کیتا، ہکو ہی تساں گل کیتی اے۔ حافظ دیاں نا بنیاداں ہل گئیاں نیں، نہیں تاں حافظ ساڈے تے نہیں قابو آؤندا۔ حافظ ساڈے کول قابو کوبو کوئی نہیں آؤندا۔ ارشاد بھائی صاحب، ارشاد۔ بالکل جی، مینوں تے سچی گل اے یار، حافظ باجی صغریٰ بتول نا تے شوکت وی مکائی کھڑا بھئی تیرا رنگ چاہت نال بالکل میچ کر گیا۔ تیرا رنگ تے چاہت دا رنگ بالکل رل گیا نے۔ توں مطلب چاہت دے رنگ چ رل گیا۔ کیا بات ہے۔ میں تے اپنے آپ نوں بھلیا پھردا ساں، مینوں میرے بارے لوکاں دسیا اے۔ میں تے اپنے آپ نوں بھلیا پھردا ساں، مینوں میرے بارے لوکاں دسیا اے۔ اور جدوں کدی وی اندر جھاتی پے جاوے، جدوں کدی وی اندر جھاتی پے جاوے، ایڈی ایڈی پچھیائی آؤندی اے، میں کی دساں۔ ایڈی پچھیائی آؤندی اے، میں کی، پچھیائی اک پنجابی دا الفاظ اے۔ ایڈی پچھیائی آؤندی اے، میں کی۔ عباس بھائی، آج چھٹی ہے تو شوکت بھائی ان کی کمی پوری کر رہا۔ عباس بھائی چھٹی تے نیں، عباس بھائی کولے ہی ہوندے نیں ایہناں دے، کولے ہی ہوندے نیں جی، چھٹی تے اوہ کوئی نہیں نیں۔ عباس جیہڑا نا، عباس بھائی اج چھٹی تے ہے تے شوکت بھائی اوہناں دی کمی پوری کر رہے جی۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کیڈا اوکھا ہو کے پورا ہویا ساں، اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا۔ اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا۔ اور دھمی نال ہی دل خبرے کیوں مونجھیا اے، اللہ خیر کرے میرے پردیسی دی۔ دھمی نال ہی خبرے دل کیوں مونجھیا اے، اللہ خیر کرے میرے پردیسی دی۔ بالکل جناب، اسے طریقے ہوندا اے۔ اللہ پاک، ایہہ دعاواں نکلدیاں نیں منہ وچوں۔ اور اک میں تہانوں نال ہور وی گل کرنا چاہ رہیا۔ 5 توں 6 سال، تہانوں کتنے سال ہو گئے نیں پردیس وچ آئے ہوئے؟ شوکت بھٹی، ضرور دسنا۔ کتنے دناں توں، مطلب، ایہہ جیہڑی ہن تسی ہو کے گئے ہو تے کتنے سال بعد واپس آؤندے ہوندے ہو، ایہہ ضرور دس دینا۔ میں فیر اس تے گل بات کرنا۔ کیڈا اوکھا ہو کے پورا ہویا ساں، اور اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا۔ دھمی نال ایہہ دل خبرے کیوں مونجھیا اے، اللہ خیر کرے میرے پردیسی دی۔ نوبت ہی نہیں آئی منہ بولن دی، اکھاں دی گل چوکھی لمی ہو گئی اے۔ اکھاں دی گل چوکھی لمی ہو گئی سی۔ شوکت بھٹی، کتنے دناں توں تسی ایتھے، مطلب کتنا، واہ جی واہ، کتنے دناں توں بعد تسی پاکستان لوٹ جاندے ہو؟ مطلب سال رہندے ہو اوتھے یا 2 سال رہندے ہو عمان وچ؟ عمان توں کتنے دناں بعد واپس گھر آؤندے ہو؟ ایہہ ضرور تسی دسنا، میں اس تے کوئی گل بات کرنا چاہ رہیا۔ کیڈا اوکھا ہو کے پورا ہویا ساں، اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا، اور دھمی نال ہی خبرے دل کیوں مونجھیا اے، اللہ خیر کرے میرے پردیسی دی۔ نوبت آئی نہ، نوبت آئی نہ آئی منہ بولن دی، اکھاں دی گل چوکھی لمی ہو گئی سی۔ اکھاں دی گل چوکھی لمی ہو گئی سی۔ جناب، کجھ آ رہے نیں، کجھ جا رہے نیں براڈ تے۔ اور توں تے توں اے سوہنیا تیریاں یاداں وچ، وادھو ہو جاندا اے حسن حیاتی دا، وادھو ہو جاندا اے حسن حیاتی دا۔ میں جمع کیتا اے تینوں اپنے وچ، میں جمع کیتا اے تینوں اپنے وچ، اپنے وچوں توں مینوں تفریق نہ کر، اپنے وچوں توں مینوں تفریق نہ کر۔ جناب، آکھدے پئے نیں، بھائی جان عباس بھٹی آج چھٹی ہے تو اچھا۔ بالکل جی، فیض طاری صاحب، ٹھیک تسی فرما رہے ہو۔ بھائی جان، شادی سے پہلے تو میں جلدی نہیں آتا، لیکن ابھی میں آ جاتا ہوں ایک کبھی، بچے بھی یہاں۔ سال کے بعد، سال توں بعد، 1.5 سال۔ شادی توں پہلے کتنے سالاں بعد آندے آ؟ جناب، جیہڑے پردیسی گئے ہوئے نیں اور واپس 2-4 سال یا 5 سال توں بعد آکھدے نیں کہ اسی پاکستان جانا چاہنے آں، تاں اوہناں نوں گھروں جواب ملے، ماں دی طرفوں، بھراواں دی طرفوں، بھئی ایتھے آون دی کوئی ضرورت نہیں، تسی نہ آؤ، ایتھے آ کے کی کرو گے؟ کی سمجھدے ہو اس پردیسی واسطے اس دے دل تے کی جاندی ہوئے گی، کی بیتدی ہوئے گی؟ اور جیہڑے اوہنوں روک رہے نیں، اوہناں دا فیر روکن دا کی مقصد ہے؟ اس تے پورا پورا اپنا جناب ساڈے نال ڈیبیٹ کرنا، پوری پوری مشورہ دینا کہ اوہ کی چاہندے نیں جیہڑے اوہنوں روک رہے نیں کہ اجے نہ آؤ۔ تے جیہڑا آنا چاہ رہیا ہے، اوہدے 5 سال توں یا 6 سال یا 7 سال توں بعد جیہڑا پردیس چوں واپس آنا چاہ رہیا تے گھر دے فیر وی آکھ رہے نیں بھئی اجے نہ آؤ، ایتھے آ کے کی کرو گے؟ اوہدے بارے کی آکھدے ہو؟ تہاڈا کی مطلب پوائنٹ آف ویو ہے، ضرور دسنا۔ پہلے بھائی جان میں آیا تھا، 6 مہینے یہاں رکا ہوں، 6 مہینے کے بعد پھر واپس چلا، پھر پاکستان میں 6 مہینے رکا ہوں، پھر ابھی۔ اچھا، بے حد شکریہ جناب۔ اس تے گل بات کرنی چاہیدی یا نہیں کرنی چاہیدی، ضرور تسی دس دینا۔ ایہو شے وافر اساں فقیراں کول، پیار دی جنوں تھوڑ اے ساتھوں۔ حافظ وگ گیا۔ حافظ تھوڑی جہی مثبت گل کرنا جناب۔ ایہو میرے نال گلہ ہے دنیا نوں، اوہدے نال طبیعت میری نہیں رلدی، اوہدے نال طبیعت میری نہیں رلدی۔ اور جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ اور سارے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، سارے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، دنیا اج گلوبل ولیج ہو گئی ہے۔ ہم تو خود سمی کو بہت مس کرتے ہیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں اسی بڑے مس کردے ہاں۔ جناب، میں ایہہ پچھ رہیا، میں ایہہ نہیں پچھ رہیا، تسی تاں اوہناں نوں مس کردے ہو جی، تہاڈا بھائی ہے تے مس تاں تسی کرنا ہے۔ میں پچھ رہیا بھئی جیہڑا، واہ بھائی واہ، کیا بات ہے، بہت اچھے، بہت خوب، ماشاءاللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی دسو، واہ واہ سالاں توں بعد، 8-7 سالاں توں بعد وی بندہ گھر آ رہیا ہووے تے اگوں اوہنوں کوئی نہ کوئی ٹوک دیوے، روک دیوے بھئی نہیں، اجے نہیں آنا، کی آکھدے ہو؟ وجہ کی ہو سکدی؟ ضرور دسنا۔ اگر حافظ ناصر صاحب ناراض ہو جائیں تو چاہت فتح علی خان کو بلا لیں، وہ اسے، چاہت فتح علی خان دی بہت 6 لاکھ روپے ڈیمانڈ ہے۔ شوکت بھٹی صاحب، افورڈ اگر آپاں کر سکنے آں تے فیر چاہت نوں ہی بلا کے اوہنوں مناواں گے، نہیں تے جناب اسی چاہت نوں تسی کی عام سمجھدے ہو؟ چاہت اک برانڈ بندہ ہے جناب، اوہدی اتنی ڈیمانڈ ہے، کیونکہ اسی سننا ہی کچھ چاہنے آں۔ مجھے تو ایسا موقع کبھی ملا ہی نہیں، میں جب سے آئی ہوں میں واپس گئی بھی نہیں ہوں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ آکھدی ہے بھئی مینوں ایہو جیہا موقع ملیا ہی نہیں۔ اگر تہانوں محترمہ صغریٰ بتول صاحبہ، تسانوں 18 سال ہو گئے نیں۔ لہجہ برا بولا ہے جی۔ کنے؟ لہجہ برا بولا ہے جی۔ کنے لہجہ برا بولیا ہے جناب؟ پریتم کمبوج۔ انکل بھائی بہت خوب، آؤ آیا نیں عباس بھٹی، انکل بھائی دی خوبصورتی نوں لائے تے۔ عباس بھٹی، ویلکم ہو گیا تہاڈا جی آیاں نوں۔ عباس بھٹی، خوبصورت انداز، لگتا ہے وائٹل چائے پی۔ وائٹل چائے، وائٹل چائے تے مینوں جناب ساریاں نوں لاؤ وائٹل چائے تے۔ مجھے رشتہ دار کہتے ہیں کہ آپ نے نہیں آنا، آپ یہاں پہ غربت ہے، لڑائی جھگڑا ہے، پریشانی ہے، آپ نے نہیں آنا۔ عباس بھائی کی شادی ہے، چاہت فتح علی خان کو بلا لیں۔ اچھا جی، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ عباس دی شادی ہے تے چاہت فتح علی خان نوں بلا لوو۔ دھپ دھپ، دھوپ دھوپ۔ چاہت فتح علی خان نوں بلاون واسطے 12 لکھ روپیہ چاہیدا، کیونکہ 6 لکھ روپیہ اوہدی ڈیمانڈ ہے اگر اوہ میوزیشن توں بغیر آوے تاں۔ اگر میوزیشن نال آئے تے فیر 12 لکھ روپے اوہدی ڈیمانڈ ہے چاہت فتح علی خان دی۔ اسی سدھا سدھا حافظ ناصر نوں جو سد لینا، سانوں چاہت دی کی، اسی حافظ ناصر وی تے چاہت فتح علی خان دی فوٹو کاپی ہے۔ جب کبھی اللہ نہ کرے دکھ سکھ ہو تو پھر کہتی ہیں کہ آپ نہیں آ رہے، اب وہاں پہ پکی ہو گئی ہیں، آپ نے سعودیہ کو جو ہے نا وہ خرید لیا ہے، پھر الٹی سیدھی باتیں کرتے ہیں۔ اب خود ہی نہیں آنا چاہتی، آپ کا دل نہیں کرتا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ ایہو جہی گلاں کرن واسطے لبھدیاں ہوندیاں نیں۔ عباس بھٹی جی، فیاض عطاری صاحب، بھائی جان، اگر میری شادی میں چاہت فتح علی خان کو بلانا ہے تو پھر کوئی براڈ والا میری شادی پہ نہیں آئے گا، کیونکہ وہ تو چاہت فتح علی خان کو چاہتے نہیں، پسند نہیں کرتے۔ جی، چاہت فتح علی خان اسی تے بڑا پسند کرنے آں، سانوں میوزیشن حافظ بھائی ہوں گے۔ سانوں بھئی چاہت فتح علی خان نال کوئی ناراضگی نہیں، لیکن ساڈے کول ہن اپنا چاہت فتح علی خان ہے، سانوں اس چاہت فتح علی خان دی لوڑ ہی نہیں۔ فیاض عطاری صاحب پئے آکھدے پئے میوزیشن حافظ بھائی ہوں گے۔ پریتم کمبوج آکھدے نہیں جی، لہجہ ہوتا ہے جی، لہجہ ہوتا ہے، لہجہ ہوتا ہے۔ ہاں جی، کی لہجہ ہوندا جناب؟ لہجے دی تسی گل بات کر رہے ہو۔ بہرحال، ویلا ختم ہو رہیا جی، 5 منٹ ساڈے کول ٹائم ہے، 5 منٹ دو چار ابیات میں مزید وی شامل کر چلاں، ہو سکدا کسے دے دل وچ گل اتر جاوے۔ جیڈا سخت قانون بنا کے ویکھ لواں، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ اور سارے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، دنیا اج گلوبل ویلج ہو گئی ہے۔ کوئی بدل سکدا نہیں اس حقیقت نوں، کوئی بدل سکدا نہیں اس حقیقت نوں، دو تے دو آخر چار ہی ہوندے نیں، دو تے دو آخر چار ہی ہوندے نیں۔ اور جیہڑا قائل کر سکدا ہے جاہل نوں، جیہڑا قائل کر سکدا ہے جاہل نوں، اوہنوں عالم قائل کرنا سوکھا ہے، اوہنوں عالم قائل کرنا سوکھا ہے۔ اور بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے۔ سکینی، روٹی لے آ۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے۔ اور جنگ ہوا دی ہووے چانن نال جدوں، جنگ ہوا دی ہووے چانن نال جدوں، ظاہر گل ہے دیوا اوکھا بلدا ہے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے رہے ہو۔ جی، کسے ملک توں ہے۔ ابھی براڈ بند نہیں۔ اچھا جناب، بھائی جان، چاہت فتح علی خان ایک ہی گانا گایا تھا، وہ بھی یوٹیوب والوں نے ہٹا دیا تھا، وہ کاپی تھا، کاپی رائٹ۔ جی، اوہ گانیاں دی نا، گانیاں دا آپریشن کردا دراصل اپنا شوکت بھٹی صاحب، تسی ٹھیک آکھیا، اوہ ہک ہی گانا، اس گانیاں دی ایسی نست ماری ہے نا، سندے اسی کہ موسیقی جیہڑی حرام ہے، اوہ چاہت فتح علی خان دے گانے سنن توں بعد پتہ چلیا کہ کیوں حرام ہے۔ اوہناں نے گانیاں دی نست مار دتی ہے ساریاں دی۔ اوہ شکر کرو اس تے کاپی رائٹ نہیں آیا۔ اچھا جی، بھائی جان کدھر جا رہے ہیں؟ میں نہیں کدھر جا رہیا شوکت بھٹی صاحب، ایتھے ہی ہاں۔ انکل بھائی، ساگ ہے یا ختم؟ ہن تاں ساگ ختم ہو گیا، بس بھٹی تو لیٹ ہو گیا۔ شوکت بھٹی، اسی لیے بھائی جان انہوں نے ہٹا دیا تھا۔ بالکل جی، شوکت بھٹی میں گل۔ اس نے جو گانا گایا تھا نا، اس گانے کو اس نے پریشر کیا تو حافظ ناصر جو ہے نا، وہ چاہت فتح علی، اگاں پچھاں ہو جاؤ۔ اچھا جی، پریتم کمبوج آکھدے پئے نیں کہ بائے بائے جی، thank you. بالکل جی، پریتم کمبوج، بے حد شکریہ، تسی جانا چاہ رہے ہو میرا خیال ہے اپنی ڈیوٹی تے۔ واہ جی واہ۔ بہرحال اگاں پچھاں ہو تے گئے نیں۔ بہرحال حافظ ناصر صاحب، ماشاءاللہ جناب، پریتم کمبوج، نمبر ضرور دیکھنا جی، نمبر میں ضرور ویکھاں گا۔ تسی میرے نا خیال ٹی وی یوٹیوب چینل تے کسے میسج نمبر اپنا وی دے دینا، میں تہانوں دے دیاں گا، اور میں اوہنوں سیو کر کے فیر اپنی واٹس ایپ تے گل ہو جائے گی۔ تسی بے فکر ہو جاؤ، ہن تک نمبر آپاں لے دے لینے چاہیدے آ۔ اچھا، کوئی بدل سکدا نہیں اس حقیقت نوں۔ اور جنگ ہوا دی ہووے چانن نال جدوں، ظاہر گل اے دیوا اوکھا بلدا اے۔ اور جیہنوں دتی سی مختاری جندڑی دی، جیہنوں دتی سی مختاری جندڑی دی، ساڈی قسمت اوسے گروی رکھی اے، ساڈی قسمت اوسے گروی رکھی اے۔ اور سچا اے اعلان جے سورج نکلن دا، سچا اے اعلان جے سورج نکلن دا، ویکھن والیاں اکھاں نوں کجھ دسے وی، ویکھن والیاں اکھاں نوں کجھ دسے وی۔ رستہ روکن لئی میں اس ہنیرے دا، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے۔ اور جے میں اوہنوں چج دے نال ہنڈا ہنڈاؤندا نہ، کیوں دینی سی مینوں داد حیاتی نے، کیوں دینی سی مینوں داد حیاتی نے؟ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، ساڈا کاہدا رولا جتن ہارن دا، ساڈا کاہدا رولا جتن ہارن دا۔ جناب ابیات تے میں ویڈیو وی بنا کے اپلوڈ کرنی اے، تسی اوہ وی سننی۔ مینوں ایہہ بہت چنگے لگدے، نکیاں نکیاں گلاں اور وڈے وڈے مطلب۔ واہ جی واہ، بھائی واہ جی واہ، کمال۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بہت شکریہ۔ بھائی فیاض عطاری صاحب، تسی داد دے رہے ہو، بہت شکریہ۔ کھاون والے پھل تروڑ کے کھاندے نیں۔ بھائی جان، ادھر جو ہونے والا ہے وہ تو ہو گیا۔ ابھی حافظ ناصر صاحب حکومت کے سائے بس یہی کہیں گے کہ اللہ وارث اللہ۔ شوکت بھٹی صاحب، ایویں گل اے کہ ایہہ حکومت دے کول، حکومت دے زیر سایہ نیں۔ اپنا حافظ ناصر صاحب حکومت دے زیر سایہ نیں، کوئی وڈی گل نہیں، حکومت دے زیر سایہ نیں۔ اور حکومتاں جیہڑیاں نیں نا، اوہ قانون نافذ کرن والے جیہڑے ادارے نیں جناب، اوہناں نال کافی ساری فوج ہوندی، فورسز ہوندی، تے کلا بندہ تے کچھ وی نہیں کر سکدا۔ بالکل جی، ایویں گل۔ بھائی جان، ادھر جو ہے نا، اچھا، واہ جی واہ۔ میں جی شعر پیش دو چار کر لواں کہ کھاون والے پھل تروڑ کے کھاندے نیں، اور پیڑ کوئی نہیں، پیڑ کوئی نہیں پچھدا رکھ وچارے دی، پیڑ کوئی نہیں پچھدا رکھ وچارے دی۔ ہن تاں بے شک اوہ میرا سجن اے، نیت بدلے دیر وی کیہڑی لگدی، نیت بدلے دیر وی کیہڑی لگدی، حکومت تو حکومت ہوتی ہے۔ بھائی محمد فیض عطاری صاحب، اسے طریقے گل اے۔ ایہہ راہواں تے پھل وچھاون لائق سن، ایہہ کیہڑے کڑمے نے بارود وچھا دتا، کیہڑے کڑمے نے بارود وچھا دتا۔ اور کوئی سرا ای جے کر ہتھیں نہ آیا، اس وسیب دی گونجر کیہڑا کڈھو گا، اس وسیب دی گونجر کیہڑا کڈھے گا؟ گل تے ایہہ وی بالکل سوچن والی اے۔ کاروبار بنا گیا کون عبادت نوں، کاروبار بنا گیا کون عبادت نوں؟ بہرحال، کی آکھدے ہو، حکومت کے سائے تلے ہم ایک ہیں، ہم ایک ہیں۔ اچھا، حکومت تو حکومت ہوتی، بالکل جی، کمال آ، حکومت کے سائے تلے ہم ایک ہیں۔ جناب شوکت بھٹی صاحب، بے حد شکریہ۔ اچھا جی بھائی جان، ابھی ہم سب نے مل کر حافظ صاحب کو سپورٹ کرنی ہے کہ اللہ خیر کرے۔ بالکل جی، اوہناں دے حق دعا کر دینا، اوہ آ رہیا اے جناب واپس۔ اور گل تے ایہہ وی بالکل سوچن والی اے، کاروبار بنا گیا کون عبادت نوں۔ اچھا، محترمہ صغریٰ بتول صاحبہ، بڑا مسکرا رہی ہو، مسکرا رہی ہو۔ فیاض عطاری صاحب، تسی بڑے مسکرا رہے ہو۔ اس گل تے نہیں مسکرا رہے کہ حکومت کے سائے تلے ہم ایک ہیں، ہم ایک ہیں؟ اس گل تے نہیں مسکرا رہے؟ ضرور دسنا۔ گل تے ایہہ وی بالکل سوچن والی۔ اچھا، لہو نہاتا موسم اے کجھ اس طرح، سفنے وچ آؤندے نیں وین ہواواں دے، سفنے وچ آؤندے نیں وین ہواواں دے۔ جناب، براڈ دا ویلا ختم ہو رہیا اے۔ میں خیال ٹی وی واسطے ویڈیو بنانی، سارا دن میرا ویڈیو بناندے تے گزر جاندا اے۔ جی بالکل، اسی بات پر مسکرائے ہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہاڈی ایہہ مسکراہٹ سلامت رکھے۔ اور ہم ایک ہیں۔ اسی بڑے نہتے تے بڑے معصوم جیہے جیہڑے بندے نیں، ایہہ بڑے معصوم ہوندے نیں۔ ہاں جی، ہاں جی، اسی بات پہ اسی نہ حکومت دی جیہڑی قانون سازی اوہدے خلاف اسی کدی نہ جائیے نا، تے میں سمجھنا کہ جیہڑی رعایا اے، ایہہ امن وچ رہے گی۔ اس واسطے اسی بغاوت نہیں کر سکدے۔ بغاوت کراں گے۔ جو جو حکومت سے ڈرتے ہیں وہ ہاتھ کھڑا کر لیں۔ جی ساڈے ہتھ کھڑے نیں، ساڈے پیر وی کھڑے نیں، ہتھ پیر ساڈے کھڑے نیں جناب۔ اور حافظ عباس بھٹی صاحب، چند دیہاں تیکر تسی وی انشاءاللہ تعالیٰ اس حکومت دا دی رعایا بنن جا رہے ہو، فیر اسی پچھنا جناب، تسی ہن ہتھ کھڑے کر لو۔ تسی آکھنا جی اسی سارے ہی کھڑے ہو گئے ہاں۔ اے ویکھ لینا عباس بھٹی صاحب، تسی اس قانون نوں اک واری فالو کرو، اس توں بعد پچھاں گے تہاڈے کولوں۔ بالکل جناب، بالکل جناب، بالکل ایسے طریقے نال۔ ٹھیک ہو گیا جی فیاض عطاری صاحب۔ عباس بھٹی، آؤ نا واپس تے حکومت دے ہتھاں وچ تہاڈے اسی ہتھ پھڑینے آں۔ اس توں بعد فیر ویکھاں گے، جدوں تہاڈی باگ ڈور حکومت نے سنبھال لینی ہے نا عباس بھٹی صاحب، اس توں بعد تہانوں فیر حقیقی جیہڑا دکھ ہے رعایا دا، ایہہ سمجھ چ آنا۔ بالکل، جدوں باگ ڈور حکومت نے سنبھال لئی، اس توں بعد جیہڑا ہے تہانوں پتہ چل جائے گا کہ عوام دا کی دکھ ہے۔ حکومت کے رول ہمیں بھی بتانا، کون کون سے رول ہوتے ہیں؟ جی بالکل، تہانوں خود ایہہ دسے نہیں جا سکدے، ایہہ پریکٹیکل نیں، ایہہ دسن والی گل ہی نہیں۔ تہاڈا پہلا رول تے تسی شادی کرو نا، اس توں بعد تہانوں خود بخود اندازہ ہو جائے گا، اور تسی لوکاں نوں دسنا چاہو گے لیکن دس نہیں سکو گے۔ ایسے ایہہ ہون وی دس نہیں سکو گے، اوہ ظلم تسی لوکاں نوں دسنا چاہ رہے ہووو گے۔ پہلا رول، جدوں کوئی گل منوانی ہووے حکومت، روٹی سامنے آ گئی، ایں کر کے باہر۔ اوہ بندہ اک برکی توڑ کے منہ چ پیندا ہے تے اوہ فیر آکھدا، ایں ویکھدا، کی ہویا؟ کچھ نہیں، کچھ نہیں، تسی کھاؤ۔ لو جی، بندے نوں فکر پے جاندا، دوئی بندا ہے نا، آہندا، دسو تے سہی ہویا کی ہے؟ اوہ دسے تے بندہ تاں جے کسے مننی ہووے تاں۔ بس بندے دی برکی گئی۔ ہو سکے دسے تے بندہ تاں جے کسے نے مننی ہووے تاں۔ اوہ آہندا، فیر وی ہویا کی ہے؟ کچھ نہیں، توں میری کوئی منیونی ہے جیہڑی میں دساں؟ بس ایتھوں کہانی شروع ہوندی ہے جناب۔ اور ایتھوں اگاں فیر گل لمی ہو جاندی، فیر روٹی کھادی نہیں جاندی باقی دی۔ ایسے طریقے۔ ایہہ جناب میں تہانوں اک چھوٹا جیہا ڈیمو دتا، جدوں اوہناں نے گل منانی ہووے فیر کی ہوندا۔ اگے تہانوں سمجھدار ہو، تسی آؤ گے، حکومت تہاڈی باگ ڈور سنبھالے گی، اس توں بعد فیر عباس صاحب تہانوں پتہ چل جائے گا دکھ کی ہوندے نیں جناب۔ جی عباس بھٹی، واہ جی واہ، انکل بھائی تو بہت تسلی سے بتا رہے ہیں باتیں، لگتا ہے انکل بھائی کو ہتھ جناب ساریاں نوں لگدے نیں، کوئی زیادہ محسوس کر جاندا، کوئی تھوڑے محسوس کردا، ہتھ ساریاں نوں ہی لگدے نیں، تہانوں وی لگنے نیں ان شاء اللہ تعالیٰ۔ بہت جلد تیاریاں ہو رہیاں نیں، تہاڈی باگ ڈور حکومت نے سنبھالنی ہے میرے پیارے بھائی، ایڈا پریشان نہ ہوو۔ اک ہور گل میں کردا چلاں، یقین دی گل کردا چلاں۔ اک ہندو تے اک مسلمان دی آپس دے وچ نا شرط رکھی گئی۔ ہندو آکھیا بھئی توں وی اپنے خدا نوں یاد کر کے 128 منزل توں چھال مار، میں وی چھال مارنا اچی جیہی کسے جگہ توں۔ اوس آکھیا ٹھیک ہے۔ آ گیا جی، اوہ بت لے کے آ گیا۔ اس بت دے اگے کوئی اپنے جاپ پڑھے، ہوم بھٹ سواہا، منگلم سوترم پڑھے، کیونکہ اوہنوں مسلمان نے آکھیا پہلے توں چھال مار۔ شوکت بھٹی، بھائی جان، یہ ہاتھ سے سب کے ساتھ ہوتے ہیں۔ اچھا۔ شوکت بھٹی، بالکل جی، تسی ٹھیک آکھدے پئے ہو۔ اگلی گل دا جیہڑا لطف ہے، میں کسے ولاگ وچ دس لواں گا۔ تسی ٹھیک آکھدے پئے ہو، ایں والا کم تاں ساریاں نال ہی ہوندا۔ نہیں، کچھ نہیں، کچھ، اوہ فیر وی ہویا کی؟ کچھ نہیں۔ بندے دے رکھدے مر جاندے نیں بھئی پتہ نہیں کی ہو گیا، چنگی بھلی تے گھر چھڈ کے گیا سوں، حکومت دے خلاف کوئی گل ہو گئی۔ ایہہ ساریاں نوں ہتھ لگے ہوئے، ایسی کوئی گل نہیں جناب، ساریاں دے سر تے نائی ہے ایڈا۔ عباس بھائی، ابھی سے پیر صاحب سے کلاس لے لو۔ عباس بھٹی، مینوں کلاس کون دیوے جی؟ عباس تے میرے کول کلاس لے لوے تے مینوں وی کوئی کلاساں چاہیدیاں نیں نا۔ میں وی صاحب، مطلب، آپاں احتجاج کراں گے کھلا کھلا۔ بہرحال ویلا ختم ہو رہیا جناب، میں کھانا وی کھانا، بھکھ بڑی شدت دی لگی ہوئی ہے، شدید بھکھ ہے، تے وقت میں پورا کر لیا وے۔ اس توں بعد اک میں ویڈیو اپلوڈ کراں گا خیال ٹی وی تے، سارے دوستاں نے میں باجماعت ضرور ویکھنی ہے، تھوڑا جیہا بوسٹ پکڑ لے گا۔ اور میں پنجابی وسیب واسطے اک ولاگ جیہڑا ہے، اوہ وی اپلوڈ کراں گا۔ بے حد شکریہ۔ بھائی نے ابھی پانچ واک کے پیپر دینے ہیں۔ اچھا جی، عباس بھٹی، اس ٹائم عباس بھائی، بعد میں آپ گلہ نہ کرنا۔ فیاض عطاری صاحب تہانوں آکھدے پئے نیں۔ شوکت بھٹی، بھائی جان، آج تو دل والی بات کہہ دی ہے۔ کیویں جی؟ حافظ ناصر میرے خیال بھج گیا۔ پریتم کمبوج، خدا حافظ جی۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا۔ اللہ حافظ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ خدا حافظ، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ سارے دوست اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ تسی میرے واسطے اک بہت قیمتی اور میری یوٹیوب فیملی ہو۔ فیاض عطاری صاحب، یہ اینکر بھائی تو ہمارے جو ہے نا، استاد ہی استاد ہیں۔ بالکل جی، یہ باتیں آپ اور میرے دل والی ہیں جو آپ بتا رہے ہیں۔ ہے تے ویسے ایہہ راز جیہڑا نا، ایہہ راز راز ہی رہنا چاہیدا اے۔ ایہنوں خود پتہ چلے، خود جدوں تجربہ کر کے لبھن گے نا کسے شے نوں، اودوں ایہناں نوں قدر و قیمت ساڈی خود ہی ہو جائے گی۔ شوکت بھٹی صاحب، ایہناں نوں خود نوں اندازہ ہونا چاہیدا۔ بہرحال، اجازت دیو، ملدے آں انشاءاللہ رات 8 وجے۔ میں اک ولاگ اپلوڈ کراں گا۔